اسلام علیکم دوستو، میں تھوڑا میزبان محمد جاوید تے تسی دے دے پے ہو ساڈا دیس پنجاب ٹی وی، جدا کہ میں روز ویراں لئی کوششاں کرنا خوبصورت تے جناب اچھے جانور دی ویڈیو لے کے حاضر ہونا۔ جناب میں 21 تاریخ نو جناب اے گاں اپنے چینل تے اپلوڈ کیتی سی، ویڈیو پائی سی، اے گاں سیل ہو گئی ہے جی، تے آپاں ہن ساری گلاں پائی نہ کران گے۔ اے پائی بیٹھے نے ساڈے لاہور، تے انہاں نے خریدی ہے، انہاں دا فارم ہے، تے او ساڈے تو اگے وی گاواں لے رہے نے۔ اے ہور گاں اک ہور ساڈے تو لئی ہے، اے تہاڈے سامنے جناب جان دی ہے، تے اے مالک وی سامنے مالک دا نمبر بولیا کرو، اسی اسی لئی نمبر جناب مالک دا وچ بولیا سی۔ اے جناب لدائی کرا دیتی ہے، اور میں مالک سے پوچھوں گا کہ انہوں نے پیسے ہر چیز آدھے پوری کر لی ہے، کھرے کھوٹے کر لینے، بعد چوں یہ نہ کہیں کہ یار سانو تسی پیسوں کا ودھ ہے یا گھٹ ہے، کیونکہ ہر گل کی ساری تسلی کرانا ساڈا فرض ہے، ہر طرح کی اسی تسلی کرا دیں گے سارے ویران۔ جناب دیکھ لیا مالک نے پیسے بھی لے لینے، گاں دی لڑائی کرا دیتی، مالک تو ہر گل دی اسی تسلی کر رہی ہے۔ اگر تمہیں اج والی ساری ویڈیو پسند آئی ہے لائک تے شیئر تے کمنٹ کرنا نہ بھولیا کرو۔ جناب یوٹیوب تے جاؤ، ساڈا دیس پنجاب لکھو نہ سبسکرائب کرو، نہ بیل آئیکن دا بٹن ضرور دبایا کرو کہ ہر آنے والی ویڈیو دا نوٹیفکیشن بآسانی تہاڈے تک پہنچ سکے۔ زندگی رہی تے نئی ویڈیو نہ ضرور ملیں گے۔ آدھے میزبان محمد جوید نو دیو اجازت، اللہ نگہبان، پاکستان زندہ آباد۔